دارو اللہ دی بھری کائنات دو بیویاں ایسیاں گزریاں جنو مسلمانہ بابے دے غامی مناوڑ نہیں لکھا کیریاں دو بیویاں توجہ جو بیٹھا ہوئے پہلی بیوی جد نال محرومہ گزرے ہوئے محرومہ اس بیوی نو آکھا ویندائے جنو بابے دا غامی نا مناوڑ دے وینا عزادارو توڑے سے علاقے جو کوئی غریب تو غریب دا پیو مر جائے دھی تریڈی چالی دی تائی رو دی را دیئے ہم سائے ٹورا دینا رشتہ دار ٹورا دینا آگے پرچے دینا تسلیاں دینا اللہ دی بھری کائنات چکلی دہرائے جدا بابے دا غام منایا مسلمان دروازے تھے اللہ اکبر مسلمان دروازے تھے آئے نا آنکھیں یا علی زہرانو آنکھو روڑ دٹے مقرر کرے بعض بندے سجھے دے بیٹھے نا میرا تیرے دے سوال ہے جو زہرا اتنا اچھا رو دیا نا او تب طول آئی او تبنی پردے دا